سارے اج دے اس اکٹھ جیہڑے متر ساڈے آئے نیں، اوہناں ساریاں نوں دلوں، منوں، روحوں جی آیاں نوں آکھنا۔ میرا نیڑ وی ایسے مٹی دا اے، ملتان دا، وہاڑی دا میں رہن والا، اچ دا میں جم پل آں۔ اور ایتھوں ہی مینوں شعر کہن دی، لکھن دی جیہڑی چڑھک پئی، اور ایسے مٹی توں ہی میں، ایتھوں میں بی اے کیتا، ایتھوں لاء کیتا۔ تے سارا فیر لاہور چلے گئے، اوتھے ساری پڑھائی لکھائی، پی ایچ ڈی وغیرہ۔ تے اس لئی نا دوناں پاسیاں میری محبت، اکو جیہی محبت، اکو جیہی سانجھ ہے۔ پلاک میں Punjab Institute of Language, Art and Culture نے پنجاب دیاں بولیاں، پنجاب دیاں ساریاں زباناں دا آدر اور ہمیشہ انج ہی چاء کیتا ہے، جیویں پنجابی دا کردے نیں، اونج ہی سرائیکی دا کردے نیں، اونج ہی پٹھوہاری دا، باقی زباناں نیں، ساریاں زباناں دا مان اکرام کردے نیں۔ اور اوہناں نے کتاباں اوہناں بارے چھاپیاں، اوہناں بارے سیمینار، فنکشنز۔ پچھلے دناں چ وی میں آیا سی، شاکر صاحب نے اک ایتھے اکٹھ کیتا سی، گپ شپ لائی اوہناں نے۔ تے اج دے ایہہ محفل ہے، ایسے لئی اہتمام کیتا کہ رمضان المبارک دے بابرکت مہینے دے حوالے نال اک چھوٹی جیہی تہاڈے نال گیٹ ٹوگیدر we ہو جائے گی اور نعتیہ مشاعرہ ہو جائے گا اور سرکار دا ذکر ہو جائے گا۔ اور سارے ساڈے متر جیہڑے نیں، میں ایہناں دا بڑا ممنون ہاں۔ ڈائریکٹر جیہڑے نیں ساڈے ایتھے دی کونسل دے، اوہناں نے بڑی محبت کیتی، جیہڑی ساڈے نال سانجھ پائی ہے۔ ڈاکٹر صاحب صدارت فرما رہے نیں، پروفیسر صاحب، سب نوں میں دلوں روحوں جی آیاں نوں آکھنا۔ دو چار شعراں نال اج دی جیہڑے مشاعرے دا آغاز کرنا کہ میرا ساہ تے میری جان ہے، میرا ساہ تے میری جان ہے، پاک نبی میرا ایمان۔ میرا ساہ تے میری جان ہے، پاک نبی میرا ایمان ہے۔ تے اوہدی شان بیانے کیہڑا؟ اوہدی شان، شاکر صاحب، اوہدی شان بیانے کیہڑا؟ کیہڑا ابوذر تے سلمان؟ اوہدی شان بیانے کیہڑا؟ کیہڑا ابوذر تے سلمان ہے؟ کیہڑا ابوذر تے سلمان ہے؟ میرے جیہے وی نعت پڑھن گے۔ میرے جیہے وی نعت پڑھن گے، میرے مولا تیری شان۔ میرے جیہے وی نعت پڑھن گے، میرے جیہے وی نعت پڑھن گے، میرے مولا تیری شان ہے۔ تے دو جگ پاسے کر کے رکھ دے، دو جگ پاسے کر کے رکھ دے، سب توں اتے اوہدی شان ہے۔ دو جگ پاسے کر کے رکھ دے، سب توں اتے اوہدی شان ہے۔ تے اس دی نعت سناوے کیہڑا؟ اس دی نعت سناوے کیہڑا، جیہدا قصیدہ آپ قرآن ہے؟ اس دی نعت سناوے کیہڑا، جیہدا قصیدہ آپ قرآن ہے؟ میں خاقان ہاں اس دا باندی، میں خاقان ہاں اس دا باندی، جس لئی بنیا کل جہان، جس لئی بنیا کل جہان ہے۔ تے اوہدی شان بیانے کیہڑا، کیہڑا ابوذر تے سلمان۔ بہت شکریہ سر، بڑی مہربانی۔ سلامت۔